दिखाया बाद चे मनवाया पहले ते मनवाया सब तू पहले कह कोले नबिया कोले बेलू روز العلماء علماء کرام دے کولو تساں سن دے اللہ تعالی نے عالم ارواح دے وچ سارے نبیاں نو جمع کیتا سارے رسولاں نو بلایا میرے دوستو سیاسی لیڈر جلسہ کرو کوئی وزیر جلسہ کرے اُدھی خبر ٹی وی تے آن دیئے اخبارات جاؤں دیئے اللہ نے جیڑی حضور دی تشریف آوری دے ذکر دا جلسہ جیڑا کیتا آئی نا اُدھی خبر قرآن جاؤں اللہ تعالیٰ نے فرمایا میرے محبوب لوگ قیامت تک قرآن دی تلاوت کر دے رہ سن تیرے آمد دے ذکر دے جلسہ دی بھی تلاوت ہون دی راسی میرے دوستو لوگ کچھ دن میلاد کیوں کر دے آزاد آزاد رب نے سب تو پہلے حضور دی تشریف آوری دا جلسہ کیتا ہے اس واسطے اتھا ہی کر دے وَإِذَا أَخَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ اللہ تعالیٰ نے عالم ارواح وچ سارے نبیاں نو جمع کیتا تے پکا وعدہ تے عہد لیتا نبیاں دے کول نبیوں تانوں کتاب دیواں حکمت عطا کراں جو بھی دیواں ثم جاءکم رسول تو میرا محبوب رسول آ جائے شروع تو ہی حضور کی آمد دی بات سبحان اللہ آ جائے رسول آ جائے تے تانوں جو کچھ ملے اس دی او تصدیق کرے تصدیق میرے دوستوں میرے بزرگوں تھوڑا لڑکا تھوڑا چھوڑ کسی سرکاری محکمے دے وچ بھرتی ہو جائے تے پھر اس دی تصدیق واسطے کاغذ آندے نمبردار اور چیئرمین اس دی تصدیق کردا ہے نمبردار اور چیئرمین دی تصدیق نال نوکری پکی تھیندی ہے نوکری میرے دوستو غور کرو اللہ نے نبیاں نو نبوت رسولاں نو رسالت عطا کر کے اپنے محبوب کولو نبیاں دی نبوت تے رسولاں دی رسالت دی تصدیق کروائی تصدیق کروا میرے دوستو اور سوال یہ ہے کہ نبی پاک نے تا سارے نبیاں دی رسولاں دی نبوت دی تصدیق کیتی نا تصدیق دا معنی یہی ہوندا نا کہ اے سچا ہے تصدیق دا معنی یہی ہوندا نا کہ یہ ٹھیک ہے اے سچا ہے نبی پاک نے سارے نبیاں تے رسولاں دی رسالت دی تصدیق کیتی اور سردار الانبیاء دی نبوت تے رسالت دی کہ تصدیق کیتی اور حضور دی نبوت تے رسالت دی کہ تصدیق کیتی میرے دوستو نبی پاک دی نبوت دی رسالت دی تصدیق کرن والے سب تو پہلے ابو بکر صدیق نے صدیق اللہ فرماندا ہے والذی جا بالصدق و
صدق به ایک وہ ہے جڑا سچ لے کے آیا ہے ایک وہ ہے جڑا سچ دی تصدیق کرن والا ہے والذی جا بالصدق سچ اسلام ہے سچ قرآن ہے میرے دوستو سچ نبوت ہے سچ لے کے آن والے حضور نے وصدق بھی اس سچ دی تصدیق کرن والے رب فرماندا ہے صدیق اکبر رضی اللہ تعالی عنہ نے اللہ تعالی نے سب نبیاں کولو اپنا نبی سب تو پہلے منوایا لتومن النبی اور نبیوں میرے حبیب نو منو اس طلب ایمان لے آؤ میرے دوستو میرے بزرگو ایمان لوگ نبیاں تے لے آندے نے نبیاں تے ایمان لے آندے نے تے حضور دی ذرا شان تا ویکھ کے حضور دا کلمہ نبیاں نے پڑھا کلمہ صرف کلمہ ہی نہ پڑھا تمنا کیتی یا اللہ اپنے محبوب دا سانو امت ہی بنا دے اے بھی تمنا نبیاں نے کی تھی کہ یا اللہ اپنے محبوب دا امتی دعا تمنا اللہ تعالی نے حضرت عیسیٰ علیہ السلام دی اس تمنا نو منظور فرمایا علماء